وعلى آلك وصحابك يا خاتم النبيين لوح بھی تو قلم بھی تو تیرا وجود الکتاب گنبد آب جنا رنگ تیرے محیط میں حباب عالم آب و خاتم تیرے ظہور سے فروغ ذرہ بے کو دیا تو نے طلوع آفتاب شوکت سنجر و سلیم تیرے جلال کی نموج فقر جنید و بایزید تیرا جمال بے نقاب شوق تیرا گر نہ ہو میری نماز کا امام میرا قیام بھی حجاب میرا سجود بھی حجاب تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے عقل غیاب جستجو عشق حضور و اضطراب جناب میں استاد محترم حضرت مولانا محمد امیر چشتی صاحب اور آنے والے مہمانوں کا شکریہ ادا کرنا اسی اج ایتھے 14 اگست دے اور مسلط موقع تے جمع ہوئے ہاں 14 اگست محض تاریخ دا نام نہیں 14 اگست وہ امانت ہے جڑی ساڈے اباؤ اجداد نے لکھاں قربانیاں ساڈے تے اگو سانوں بھی چاہیے کسی بھی قربان دریب نہ ہویا یہ اپنی اگلیاں 14 اگست وہ تشخص ہے جڑا ساری دنیا وکرا مقام دیندا ہے 14 اگست وہ سحر ہے جنوں ڈھونڈدیاں کئی ستارے ڈب گئے 14 اگست وہ پیغام ہے جنوں ساڈے تک پہنچاندیاں نہ جانے کنے قاصد رستیاں دی دھول بن گئے کنے دل محلول ہو گئے تے کنے عشق بے مول ہو گئے 14 اگست محض ایک تاریخ دا نام نہیں وطن پاک ملا نہیں ہم کو تحفے میں جو لاکھوں دیپ بجھے تو یہ چراغ جلا 14 اگست دا دن ساڈے 365 دنوں دا سردار ہے ساڈیاں عیداں 14 اگست دے نال نے ساڈیاں خوشیاں ساڈے نظارے ساڈیاں آساں ساڈیاں امیداں ساڈی زندگی تے بندگی اے گاہی ساری 14 اگست دے نال ہے اولیاء کا ہے فیضان پاکستان پاکستان اولیاء کا ہے فیضان پاکستان پاکستان سدا سلامت پاکستان تا قیامت پاکستان سدا سلامت پاکستان تا قیامت پاکستان مقدر دی پیشانی دے اُتے کون دے وقت سے شکایت ہے نہ اخلاق سے ہے یہی کیا کم ہے نسبت مجھے اس خاک سے ہے ممتد خدادات ایک ملک دا نام نہیں اے حضرت علامہ اقبال دے خوابوں دی تعبیر ہے تے قائد اعظم دے جذبیاں دی تصویر ہے تے کاتب تقدیر دی ان مٹ تحریر ہے تے ساڈی آس ہے پاکستان ساڈا احساس پاکستان تے ساڈیاں ساریاں خوشیاں پاکستان دے نال نے اسی اج اپنے اباؤ اجداد نوں خراج عقیدت پیش کرن واسطے تے انہاں ماواں دے بیٹیاں نوں جنہاں نے چپے چپے دے تے گوشے گوشے دے اے عہد کیتا اے خونے دل دیکھے نکھاریں گے رخے برگے گلاب ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی